لو ہاں مترو، آ گئے اسیں بکرا منڈی چ اک وار فیر۔ تے سرکار اج بکرے دی ڈیل کرنے آں، تکنے آں اللہ پاک ساڈے نصیباں چ کیہڑا بکرا لکھیا اے۔ تے بکرے چیک پئے کرنے آں کہ کوئی خوبصورت جیہا کوئی سانوں بکرا لبھ جائے، ساڈی ڈیل ہو جائے۔ تے باقی تکو، دعا کرو کہ اج اسیں بکرا لے کے جائیے۔ تے اج اسیں بکرا لے کے جائیے خوبصورت جیہا۔ کمنٹس کرو تسیں۔ ماشاءاللہ بکرا چیک کرو تسیں، خوبصورت اور بہترین اور ہیلتھی بکرا اے ماشاءاللہ۔ تے باقی جیہڑا جے تہانوں دکھانے آں ہور وی، فیر نال نال جیہڑی کوئی ڈیل ہوندی اے، جے ہو گئی ساڈی، تے فیر تہانوں انشاءاللہ تعالیٰ وکھاں گے۔ بکرا تے مینوں پسند آیا اے، تے باقی انشاءاللہ تعالیٰ دیکھنے آں وی کے صورت حالات اے ساری۔ تے ایہدے دند شند وی چیک کرنے آں کہ وی کے سماچار اے، لینا دوندا اے اساں نے۔ تے دعا کرو کہ اج کوئی ڈیل ہو جائے۔ بکرا منڈی دے وچ ایس ٹائم تہاڈا بھرا موجود اے، بکرا منڈی چ تہاڈا بھرا حاضر ہو گیا اے۔ تے جیہڑا جے جیہڑی کوئی سچویشن ہوئی، مالک آمدن ہونے تے فیر تہانوں دکھانے آں۔ اسماعیل صاحب، سارا پھیرو اگے پچھے سارا وی کے ماحول اے، کے نظارہ اے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ، کے کہندے نیں، اینڈ تے تہانوں دکھانے آں۔ بھائی ہونی ساڈے آ گئے نیں تے تسیں ویڈیو دے نال جڑے رہو، مزہ آئے گا۔ تے پسند آون تے لازمی کمنٹس کرو تے لو you ہو گیا۔